پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت پاکستان وچ دہشت گردی پھیلانے دے واسطے نہ صرف منصوبہ بند کاروائیاں دا مرتکب ہو رہا ہے بلکہ مالی مدد بھی کر رہا ہے، جس کے ثبوت بار بار پاکستان بین الاقوامی برادری کے سامنے پیش کر چکیا ہے۔ پاکستان سن ملک بھر وچ دہشت گردانہ حملہ وچ بھارتی رابطہ دے ناقابل تردید ثبوت پیش کیتے ہیں۔ پاکستان سن حال ہی وچ غیر ملکی سفارتکاراں دے سامنے ایک ڈوزیر پیش کیتا ہے جس وچ 2021 وچ جو 58 لاہور وچ ہونے والے دھماکے وچ بھارت تے ملوث ہونے دے ثبوت موجود ہیں۔ بھارت سن پاکستان دی ساخت کو نقصان پہنچانے دے واسطے داسو اور گوادر حملوں دے نال دوئے دہشت گردانہ حملوں دی منصوبہ بندی بھی کیتی ہے۔ راہ دے حمایت والے دہشت گرداں سن پاکستان کو بدنام کرنے دے واسطے مارچ 2009 وچ لاہور وچ سری لنکن کرکٹ ٹیم دے اوتے بھی حملہ کیتا سا۔ بھارتی جاسوس گلبھوشن یادو پہلے ہی پاکستان وچ راہ دی سرپرستی وچ ہونے والی دہشت گردانہ کاروائیاں دا اعتراف کر چکیا ہے۔ مارچ 2016 وچ گرفتار کیتے گئے گلبھوشن یادو سن پاکستان وچ تخریبی کاروائیاں وچ بھارت تے ملوث ہونے دے بارے وچ ایسے انکشافات کیتے ہیں جس دے اوتے انسان دے مل کم جاندے۔ گلبھوشن دا اعتراف بھارت دی طرف تے پاکستان وچ دہشت گردی دی سرپرستی اور مدد ثابت کرنے دے واسطے کافی ہیں۔ ایک ثابت کیتی ہوئی حقیقت ہے کہ بھارت TTP عناصر کو پاکستان دے خلاف اپنے ناپاک عزائم دے واسطے استعمال کردا رہا ہے۔ مودی حکومت اور پاکستان دے خلاف دہشت گردی دی مدد اور سرپرستی کر کے عالمی اصولاں دی خلاف ورزی کیتی ہے۔ وزیر مملکت برائے امور خارجہ ہنا ربانی کھار ہوراں سن ایک پریس کانفرنس دے دوران آخیا ہے کہ بھارت پاکستان وچ دہشت گردی وچ ملوث اور دہشت گرد تنظیماں دی مدد کر رہا ہے۔ انہوں نے آخیا کہ پاکستان سن بھارت تے دہشت گردی وچ ملوث ہونے دا ڈوزیر عالمی برادری کو پیش کیتا ہے۔ مودی حکومت سن پاکستان دے خلاف دہشت گردی دی مالی مدد اور سرپرستی کر کے عالمی اصولاں دی سراسر خلاف ورزی کیتی ہے۔ پاکستان وچ دہشت گردی دی کاروائیاں دے واسطے بھارت کو کٹہرے وچ کھڑا کرنا چاہیے۔